بھی جدوں پھر یہ ہو نہیں اسی نماز چ پڑھیے فجر چ پڑھیے بولو نا ظہر چ پڑھیے عصر چ پڑھیے کیڑی بلا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون مغرب چ پڑھیے عشاء چ پڑھیے تہجد چ پڑھیے اشراق چ پڑھیے چاشت چ پڑھیے اوابین چ پڑھیے شہزاد بدر شانو ٹنکے دی چوٹ تے پابانگے دھول شان ولایت پڑھن دے شان مقام ولایت پڑھن دے شان طریقت پڑھن دے شان معرفت پڑھن دے اللہ دے ولیاں دی شان پڑھن دے جدوں جدوں نماز اللہ دے سجنا دی شان آلی جیڑا جیڑا بندہ جتھے